محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ صدق اللہ العظیم۔ ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ تو صاحباب نے میرے تو قبل شان اور عظمت دے مقام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہوئے ٹینیا جا تو آرام نہ نہیں پہندا۔ سیرت سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اونا دے فضائل و مناقب دا تذکرہ مولانا یزدانی صاحب نے کیتا ہے، تو میرے ذمہ مضمون لگایا گیا ہے عظمت صحابہ دے ہی حوالے نہ۔ میں انشاءاللہ تعالی دو پہلو بیان کرنا چاہنا۔ عظمت صحابہ، رفعت صحابہ، مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین، وہ تے بہت زیادہ ہے۔ ایک بندے نو صحابی دی مسرت مل جائے، ادھے تو بڑی عظمت اور کوئی نہیں ہو سکتی۔ کہ ایک بندہ صحابی رسول بن جائے، مقام ہی بہت زیادہ ہے۔
صحابی دی عظمت، توجہ یار میرے بھائی، شان اور مقام اتنے کہ سنن نبی داؤد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد چ بیٹھے نے. ایک کوفی آیا جدا نام ہے قیس بن علقمہ. جدوں کوفے دی مسجد چ آیا ہے صحابہ دوویں اٹھ کے انہوں ملے. انہیں بیندیا سار حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی. معاذ اللہ استغفر اللہ. حضرت سعید بن زید او صحابی نے جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ دے نام لے کے نبی نے کیا سی کہ ابو بکر فی الجنہ، عثمان فی الجنہ، عمر فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، یعنی کہ سارے نام لے کے ہونا دے اندر 10واں نمبر حضرت سعید بن زید ہے. جدو انہیں حضرت علی نو گالی دیتی تے حضرت سعید بن زید دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. فرمان لگے علی نو گالی دے رہے ہیں، تینوں پتہ نہیں پیغمبر دے صحابی دی عظمت اور شان کتنی ہے؟ وہ کوفی کہندہ ہے کنی ہے؟ حضرت سعید بن زید کہندے نے سن، میں نبی علیہ السلام کو یہ حدیث اپنے کنہ نہ سنی ہے. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. حضرت نو دی عمر البدایہ جی امام ابن کثیر رحمہ اللہ نے 2 روایتہ نقل کیتیاں نے، ایک 1750 سال، دوجی 1780 سال. ایک بندہ عمر نو دے برابر عمر پاندہ ہے، وہ دن رات نمازاں پڑھتا ہے، روزے رکھتا ہے، حج کرتا ہے، زکات و صدقات دیندہ ہے، یعنی نیک اعمال کرتا ہے. تو نبی علیہ السلام نے فرمایا سی او دی عمر نو دی عبادت ایک پلڑے چ اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں جنہوں اللہ نے مقام اور فضیلت اور مرتبت اتنی دیتی ہے. یارو نبی دے چہرے نو ایمان دی حالت چ دیکھنا یہ کوئی چھوٹا عمل نہیں. یہ دے بارے چی آقا نے فرمایا سی لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی. فرمایا اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں ایمان دی حالت میرے چہرے نو دیکھے ہے، انہوں جہنم دی آگ چھوئے گی بھی نہیں. ایتھے ہی بس نہیں کیتی او رعا من رعانی. فرمایا جنہیں میرے ویکھن والے نو ویکھے ہے انہوں بھی جہنم دی آگ نہیں لگے. اور دوسری حدیث سلسلہ سیاہ دے حوالے نا آپ نے فرمایا توبہ من رعانی، توبہ من رعانی، توبہ من رعانی. توبہ ایک جنت درخت بھی ہے. محدثین نے لکھے ہے کہ وہ توبہ درخت جڑا جنت ہے نا وہ دی ایک ٹہنی دی چھاں اتنی طویل ہے کہ 40 سال تک کوڑا اس ٹہنی دی چھاں اور مسافت دوڑدا رہے، اس ٹہنی دی چھاں دی مسافت رو پورے نہیں کر سکتا. توبہ مر رہانی، خوشخبری دے دیو جنہیں مینو ویکھیا ایمان دی حالت. پھر توبہ 3 دفعہ کیا. چوتھی دفعہ کیا توبہ او رعا مر رہانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی خوشخبری دے دیو. یعنی صحابی دا دیکھنا تے اپنی جگہ تے وے، جنہیں صحابی نو دیکھیا ہے جنہوں تابع کیا جاتا او دا بھی مقام بہت زیادہ ہے. تو نبی علیہ السلام نے فرمایا سی من سب اصحابی
فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، جس شخص نے میرے صحابی نو گالی دیتی او دے تے اللہ دی لعنت ہے، او دے فرشتیاں دی لعنت ہے، پوری کائنات دے لوگاں دی لعنت۔ ہن ایک جڑا مسئلہ عام اٹھایا جاندا ہے، فیس بک تے سوشل میڈیا تے بھی موجود ہے کہ لو جی نبی دے صحابہ معاذ اللہ علیاذ باللہ بدل گئے، پیغمبر دے صحابہ معاذ اللہ علیاذ باللہ مرتد ہو گئے۔ رجال کشی ایک بہت بڑی شیعہ دی کتاب ہے، وہ دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے کہ پیغمبر دے جان تو بعد 4 صحابہ جڑے نے وہ پکے رہے، باقی سارے ہی مرتد ہو گئے معاذ اللہ۔ اور یہ بات عام کیتی جاندی ہے، پھر یہ بات کیتی جاندی ہے پیغمبر دے صحابہ نبی نو احد چ چھڈ کے نس گئے۔ معاذ اللہ، اس قسم دیا باتاں صحابہ دے بارے چ کرنیاں اور پھر صحابہ تے تبرہ کرنا، بڑی توجہ نہ ہے میریاں باتاں جی سننے والیاں نے۔ میں دلائل دی دنیا چ تساں احباب دے نال گفتگو کراں گا، اور میں انشاءاللہ چاہواں گا کہ تھانوں میں بات اچھی طرح سمجھا کے جاواں، اور ایک ایک بات نو ذہن دی تختی تے منقش کرنا ہے۔ دوسرا مسئلہ یہ اٹھایا جاندہ ہے کہ صحابہ چ بغض سی معاذ اللہ، انہاں چ لڑائی سی، انہاں چ عداوت سی، انہاں دی آپس چ دشمنی سی۔ یہ بھی صحابہ دی شان دے بارے دے اندر بہت بڑی گستاخی۔ یہ 2 مسئلے نے جنہاں نو عموماً بیان نہیں کیتا جاندہ، میں انہاں 2 مسائل نو بیان کرنا چاہتا۔ وہ کہہ رہے نے دشمنی سی، قرآن کہہ رہے ہیں رحماء بینہم۔ وہ کہہ رہے نے بغض سی، قرآن کہہ رہے ہیں قرب سی۔ وہ کہہ رہے نے عداوت سی، قرآن کہہ رہے ہیں محبت سی۔ وہ کہہ رہے نے دشمنی سی، قرآن کہہ رہے ہیں پیار سی۔ آئیے ذرا دوویں مسائل قرآن کو لو پوچھئے اور احادیث رسول اللہ کو لو پوچھئے۔ پہلا یہ مسئلہ اٹھایا، وہ فیل ہو گئے، وہ معاذ اللہ بدل گئے، وہ ناکام ہو گئے۔ تو قرآن نے کی کیا ہے؟ قرآن نے کیا قد افلح المؤمنون۔ قرآن سنتے دل کرتا جن بولو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ تو کہیں نہ فیل ہو گئے، قرآن کہہ رہا ہے قد افلح المؤمنون۔ تو آنا ناکام ہو گئے، قرآن کہندہ ہے فلاح پا گئے۔ قرآن کی کہہ رہے ہیں فلاح پا گئے، قرآن دا پہلا پارا ہے تے اللہ فرما رہے نے اولئک علی ھدی من ربہم۔ یہ آندہ ہے ہدایت تو پھر گئے، معاذ اللہ مرتد ہو گئے، معاذ اللہ ایمان چھڑ گئے، تے قرآن کہندہ ہے اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا نبی دے صحابہ سارے ہی ہدایت نے، نبی دے صحابہ سارے ہی فلاح پا گئے۔
ایک اور مقام سن لو، اولئک من الصالحین، نبی دے صحابہ سارے ہی نیک نے۔ قرآن دا ایک اور مقام سن لو، اولئک علیہم صلوات من ربی و رحمہ، فرمایا او نبی دے یاراں دے اتے اللہ دیاں رحمتاں نے، اللہ دیاں رحمتاں نے نبی دے صحابہ دے اتے۔ اگے کیا وا اولئک هم المہتدون، نبی دے سارے صحابہ ہدایت یافتہ نے۔ قرآن دا ایک اور مقام، اولئک هم المؤمنون حقا، وہ سارے ہی پکے مومن نے۔ قرآن دا ایک اور مقام، اولئک هم الفائزون، تو کہنا ناکام سن، قرآن کہنا کامیاب سن۔ کی سن؟ کامیاب سن، فائزون بے معنی کامیاب سن۔ اولئک هم الراشدون، اولئک هم الصادقون، نبی دے صحابہ سارے ہی سچے سن۔ اولئک هم الصدیقون، نبی دے صحابہ سارے دے سارے کردار دے بھی سچے، گفتار دے بھی سچے۔ ایک اور قرآن دا مقام سن لو، اولئک، یہ اندر بدل گئے، معاذ اللہ بدل گئے، ایمان تو پھر گئے، تے قرآن کی کہندہ ہے اولئک کتب فی قلوبہم الایمان، اسی انہاں دے دلان دے اتے اپنے ایمان نو منقش کر چھڑے ہیں۔ آؤ نظر آگے چلنا، اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اور دنیا دے لوگوں نبی دے صحابہ میرے نبی دیوی جماعت ہے تے میں اللہ دیوی جماعت ہے۔ اگے کی کیا ہے؟ اللہ خبردار، اونا دے بارے چ اپنیاں زبانہ نہ کھولے آجے، اونا دے بارے چ بکواس نہ کرے آجے، اونا نو گالیاں نہ دے آجے، انہاں نو برا نہ کیا جے۔ اللہ خبردار، ان حزب اللہ، بے شک وہ میری جماعت ہے، بے شک وہ اللہ دی جماعت ہے۔ اگے پھر کیا ہے؟ ہم المفلحون، وہ سارے ہی فلاح پان والے۔ تو کہنا ناکام ہو گئے، قرآن بار بار کہہ رہا ہم المفلحون، کہتے اللہ فرماندے نے اولئک ہم المتقون، وہ سارے ہی تقوی والے نے۔ کہتے اللہ فرماندے نے اولئک سیرحمہم اللہ، ہمیں نہ کیا ناکام ہو گئے، اللہ دے نے انہاں سارے انہوں میں اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے۔ کنے مقام نے قرآن؟ تو آنا فیل ہو گئے۔ قرآن کہہ رہا ہے میں انہاں نو جدو جنت دے دروازیاں تے انہاں ہونا ہے نا، میں انہاں نو VIP پروٹوکول دینا ہے۔ کٹ لوگ ہون گے جنہاں نو جنت دے 8 دروازے آوازاں مارن گے۔ وہ کون نے؟ قرآن سنو، والذین صبروا ابتغاء وجہ ربہم وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ جَنَّاتُ عَدْنٍ يَدْخُلُونَهَا وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَالْمَلَائِكَةُ يدخلون علیہم من کل باب سلام علیکم۔ نبی دے یار آن گے قیامت نو، نمازہ پڑھنے والے، زکاتاں دے ادا کرنے والے، صبر کرنے والے اور نیکیاں کر کے برائیاں مٹان والے، اللہ دے نے اسی انہاں واسطے جنت محل بنا چھڑے نے۔ جدو قیامت دا دن ہوئے گا آن گے اے صحابہ تے صحابیات، اللہ دے نے میں جنت دے 8 دروازیاں دے وچ اپنے فرشتے کھلار دے وانگا، وہ 8 دروازیاں جو انہاں نو VIP پروٹوکول دیں گے کی سلام علیکم۔ تو آنا فیل ہو گئے۔
ادھر فرشتے زمین تے کہہ رہے نے سلام، ادھر عرش تو رب بول کے کہہ رہا ہے سلام قول من رب الرحیم۔ ادھروں پھر آواز آ رہی ہے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ ویخ لے فرشتے کہہ رہے ہیں سلام علیکم، نبی دے یار جنت چ داخل ہو رہے ہیں تے زبانہ تے ترانہ کی ہے وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ۔ وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ ادھر سلامہ اسلامہ نے تو کہنا ناکام ہو گئے، تیری مننا کہ قرآن دی مننا؟ قرآن نے انہاں دی کامیابی تے دلائل دیتے۔ پہلی دلیل قد افلح المومنون دا لقب دے کے اگے کی کیا ہے الذین ہم فی صلاتہم خاشعون۔ نبی دے صحابہ اپنی نمازاں چ خشوع خضوع کرن والے والذین ہم عن اللغو معرضون، وہ لغویات تو پرہیز کرن والے والذین ہم للزکاۃ فاعلون۔ سب تو پہلا اسلام نو جنہیں فائدہ دیتا ہے جدے مال نے وہ کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی سب تو پہلے۔ اور المنتظم فی تاریخ الملوک والامم، اٹھائیے حضرت ابو بکر نے جدو کلمہ پڑھیا، ابو بکر دیاں مکے چ 8 دکانہ سن کپڑے دیاں، کپڑے دا اتنا بڑا تاجر عرب دی سرزمین چ کوئی نہیں سی۔ جدو کلمہ پڑھے تے کلمہ پڑھ کے جدو مسلمان ہوئے، حضرت علی اس حدیث دے راوی نے، حضرت علی کہندے نے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر سب تو پہلے میرا کلمہ تو پڑھے ہے، قیامت تک جننے لوگ مسلمان ہونگے تینو برابر دا ثواب ملتا رہے گا۔ نعرہ تکبیر، نعرہ صدیق اکبر، نعرہ صحابہ، امام صحابہ، شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب۔ سب تو زیادہ مال اینا خرچ کیتا ہے جدو مدینے آئے کہہ دیتا سی انفاق مالی علی رسول اللہ، سونیا مال صدیق دا ہوئے قدم تیرے ہون میں مال خرچ کردہ رہا۔ اینا مال خرچ کیتا۔ اماں جی عائشہ فرما دیا نے ایسرا کر کے نا آقا دیوار نہ ہاتھ مار رہے نے میرے ابا جی، تو میں کہا ابو جی کی لب دے ہو؟ فرمایا پتر ایتھے کپڑے سی ہون والی ایک سوئی ٹنگی سی، میں چاہنا وہ سوئی بھی مل جائے میں محمد دے قدمہ جو ٹیر کر دے۔ کائنات کو اتنا بڑا لیا ہوتے سے حالتیں ہو گئی، ٹار دا لباس پایا، انہوں بھی ٹانکے لگے نے تے عرشان دے رب نو عرش تے جلال آ گیا۔ فرمایا جبریل فرشتیاں دی پوری جماعت لے جا، جیڑا لباس میرے صدیق نے مدینے چ پایا ہے اے لباس پا کے مدینے چ اتر جاؤ تے میرے پیغمبر نو جا کے کہہ دیں عرشاں دا رب ابو بکر نو عرش تے بیٹھا سلام کہہ رہے ہیں۔
تے نال اللہ یہ بھی پوچھتے نے میرے ابو بکر نو پوچھو سب کچھ لٹا کے میرے تے راضی ہیں؟ سب کچھ لٹا کے میرے تے راضی ہیں؟ ابو بکر نو جگاں دے پیر فرماندے نے اوے ابو بکر سامنے جبریل کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا. ابو بکر دا کرانہ ہی بڑا عظیم ہے. کتے آقا فرماندے نے عائشہ سامنے جبریل کھڑائی تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے تینوں نظر نہیں آؤندا مینوں نظر آ رہا ہے. یہ تھے آقا فرماندے نے ابو بکر تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے جبریل تے نالے اللہ کہیں دے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے. ابو بکر دیاں چیخاں نکل گئیاں آندے نے اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی. آواز آوندی ہے صدیق تو سب کچھ لٹا کے راضی میں سارا کچھ لے کے راضی. اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قیامت دا دن ہوئے گا جنتی نواب اپنے جنت دے محلہ دے باہر کھڑے ہون گے تے کہن گے مرحباً مرحباً الینا الینا ساڑھے کر آؤ. ہر جنتی محل دا نواب کہہ رہے ہیں ساڑھے کر آؤ. ابو بکر آندے نے سونیا ایک کون ہوئے گا جنہوں جنتی نواب بھی آمازہ مارن گے. آقا فرماندے نے وَأَنْتَ مِنْهُمْ اوے ابو بکر جنہاں نو جنتی نواباں نے آوازاں مارنیاں نے انہاں چو ابو بکر صدیق تو ہی ہوئے گا. تو آنے فیل ہو گئے. میرے نبی نے زبان نبوت چو 27 مرتبہ ابو بکر نو جنتی آکھیا ہے. تو آنے فیل ہو گئے. جگان دے پیر عبد حبیب علیہ السلام جدوں بھی بیمار ہوندے نے فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. ابو بکر نو کہہ دیو. اور حدیث پتہ امام بخاری نے کنی دفعہ دی ہے بخاری 27 مرتبہ اور اس حدیث نے 27 باب بنے. حضرت امام بخاری رحمہ بلکہ ایک دفعہ ایسا ہویا آپ نے فرمایا ابو بکر نو کہ وہ نماز پڑھے. اما عائشہ فرما دیا نا اللہ دے رسول میرے ابو دی طبیعت تے دل بڑا نرم ہے وہ کو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نا نماز پڑھے. آقا فرما دے نے عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس. اما عائشہ فرما دیا نے عمر نو کہہ دیو. پھر آقا فرما دے نے مرو ابا بکرن فلیصلی بالناس. اما عائشہ فرما دیا نے عمر نو کہہ دیو. آقا فرما دے نے عائشہ میں نہیں کہہ رہا یا باللہ اللہ انکار کر رہے ہیں مرو ابا بکرن محمد نہیں کہہ رہا رشتہ رب ڈائریکٹ کہہ رہے ہیں رب نو میرے مسلے تے ابو بکر تو علاوہ دجا وارا ہی نہیں کھاندا. آئیے حدیث کتاب السنہ سنن نبی داؤد حدیث نمبر 4660 اور 61 حضرت علامہ البانی نے اس حدیث نو صحیح کیا. نبی علیہ السلام بیمار ہوئے. سنیے علی دا نعرہ لگانے والوں علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. علی دی جتی میرے سر دی پاک کے علی نو میں حیدر کرار مننا فاطمہ زہرا دا شوہر مننا فاتح خیبر فاتح خندق مننا جدے دل چ علی دا بغض ہے وہ مومن نہیں جدے دل چ علی دی محبت نہیں وہ مسلمان اسی کہنے علی جنتی ہے حسن جنتی حسین جنتی فاطمہ جنتی لیکن تمہیں تے کہہ تیری زبان تے چھالے ہوئے نے تو کہہ ابو بکر جنتی عمر جنتی عثمان جنتی عائشہ جنتی. اگر تو یہ گل کہے لڑائی ختم نہ ہو جائے. ہائے ہائے آقا بیمار ہوئے. بلال نے اذان کہی آپ دے حجرے دی باری دے نال آ کے نا بلال آندے نے الصلاۃ الصلاۃ نماز دا ٹائم ہو گیا. یہ تو مسئلہ بھی اخذ نکلدا ہے کہ مسجد دا خادم تے مؤذن
امام نو کہہ سکتا ہے نماز دا ٹائم ہو گیا نماز پڑھاؤ، مولوی نو غصہ نہیں کرنا چاہیے. کئی مولوی بیچارے بلڈ پریشر دے مریض ہوندے نے، وہ غصہ کر دے. بلال نے کیا الصلاۃ نماز دا، آقا فرماندے نے بلال میری طبیعت خراب ہے، کسے ساتھی نو کہہ دیو نماز پڑھائے. بلال نے پوری مسجد نبوی چ نظر ماری ہے تے میرے صدیق نظر نہیں آئے. حضرت عمر بیٹھے نے فرمایا عمر جی تسی نماز پڑھا دیو. عمر مسلح تے کھڑے ہوندے نے، تکبیر ہوندی ہے. عمر نے کہا اللہ اکبر. عمر دا طبی طور تے آواز اچھا ہے، نال حجرے چ آواز جاندی ہے. میرے پیغمبر دے کن مبارک چ آواز پیندی ہے. میرے آقا چار پئی تو اٹھ دے نے، غصے نہ چہرہ سرخ ہو گیا ہے. جیڑی پیتی جڑی ہے باری مسجد نبوی چ کھل دی ہے، وہ دے نال منہ لا کے آقا فرماندے نے لا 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 نہیں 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 این صدیق. صدیق کتھے وے؟ اگے نماز ہو رہی، جواب نہیں آیا. نماز مکمل ہوئی، ابو بکر آئے. صحابہ نے سارا واقعہ ابو بکر نے سنا. حجرہ عائشہ جی گئے. ہائے ہائے ہائے. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے؟ اللہ رسول لیٹ ہو گیا. نماز پڑھی؟ فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دو. اللہ کے رسول نماز ہو چکی. عمر نے نماز پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتہ پڑھا دیتی ہے، پر صدیق تو دوبارہ پڑھانا، تیری فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی. آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. لوگو یہ ابو بکر صدیق ہے، میرے پیغمبر دے باغ دا پہلا پھول. تو کہنا فیل ہو گئے. محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا، ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا. ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق. ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق. تک نظر وج دربار دا ستا کول وخیندا ہاں، ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا، اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا ہاں. ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. آئیے ذرا غور کیجئے قیامت نو ابو بکر آؤں گے، اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو. نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو. ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہیندہ. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندہ. والذین ہم للزکاة فاعلون. حضرت عثمان دا دوجا نمبر پتہ عثمان نے کنا مال دیتا ہے؟ 36 کروڑ 56 لاکھ 50 ہزار. صرف عثمان دے مال دا پیسہ بنے ہیں میرے کمپیوٹر دے مطابق. 36 کروڑ 56 لاکھ 5 ہزار 50 ہزار. اور جڑے بیرے عثمان دی گل کر رہے سن، بیرے عثمان جڑا کنواں ہے نا، حضرت عثمان نے 35,000 درم دے کے خریدیا ہے. 1 کروڑ 10 لاکھ روپیہ بنتا ہے. 25,000 درم دے کے جگہ خریدی مسجد نبوی واسطے 87 لاکھ روپیہ بنتا ہے. درم ادو چاندی دا سی، دینار ادو سونے دا سی. ایک وقت عثمان ہے 900 اونٹ دیتا، 60 گھوڑے دیتے، 5,000 10,000 دینار دیتا. 10,000 دینار دا وزن کنا 5.5 کلو سونا. اور 2 لاکھ دا بھی اونٹ لاؤ 18 کروڑ روپیہ تے اونٹ دا ہی بن جاتا ہے. 900 اونٹ دا ہی. کیوں جی علوی صاحب تھانوں صاحب آتا کیونکہ چولاں دا کاروبار کر دے.
الوی صاحب میرے بڑے پیارے یار نے، یار اللہ انہاں دی پریشانیاں دور کر دے. میں سفر چ بھی انہاں واسطے دعاواں کرنا، اللہ اس میرے بھائی نو پریشانیاں دے جال چوں ایویں کڈے جویں مکھن جو وال کھچ لی جائے. علماء اکرام مولانا اعزاز شاہی صاحب، اسم محمدی صاحب، ماشاءاللہ علماء تشریف فرمان ہے. اللہ تعالیٰ انہاں دی جوانیاں چ برکات نازل فرمائے. یہ ساڈے دسکے دی آن شان نے علماء، اللہ تعالیٰ سب دیا عمرہ اللہ برکات نازل فرمائے. مولانا عبدالغفار صاحب نہیں تشریف لے آئے، اللہ انہوں نے صحت والی لمبی زندگی آئے سن چلے گئے نے، چلو اللہ انہوں نے صحت والی لمبی زندگی دے. تو میں بات کر رہا کہ حضرت عثمان نے جڑا کنواں خریدیا وہ دوالے انہاں کھجوراں لائیاں، کھجوراں ودیاں 1550 باغ بن گئے. 1550 باغ دی دیکھ بھال کیتی آلے سعود نے. انہاں دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا. انہاں دی جڑی آمدن آئی نا وہ حضرت عثمان دے کرنٹ اکاؤنٹ چ جمع ہوندی رہی. اج بھی مدینے چ حضرت عثمان دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے. سن لو. پھر اسی ہی رقم دی ایک زمین خریدی گئی، او دے تے ایک بلڈنگ بنائی گئی جدا نام ہے فندق عثمان. اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال، 50 ملین ادھر دا 2.25 کھرب روپیہ بنتا ہے. اس تو بھی ہوتے وہ دے چو 25 ملین ریال اج بھی مدینے دے غربا، مدینے دے مساکین اور بیوہ عورتوں دے تقسیم ہو رہے ہیں. 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں. رب نے دسیا کی ہے اور تو بکواس کرنا فیل ہو گئے. رب آندے نے میں انہاں دا اکاؤنٹ قیامت تک ہی کھول چھڑیا ہے. تو آندہ ناکام ہو گئے. ایک اور ہے سپوت جدا نام نہیں لیا جانا. اور مزے دی بات ہے جتھے بلدیہ دے دفاتر نے نا مدینے چ، انہاں دی بجلی تے پانی دا بل اج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں. یعنی وہ دفاتر عثمان دی زمین چ نے. تو کہنا فیل ہو گئے. ایک قیامت تک کون چلتا رہنا. تیسرا ثبوت کون ہے؟ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی، جنہ دا علماء بہت کٹ تذکرہ کر دے. جدو آقا دنیا تو رحلت فرما گئے، نبی دیاں 9 بیویاں موجود سن، 9 گھر. تے عبد الرحمن کلے نے مسجد نبوی چ اٹھ کے کیا ہی نبی دے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دے. اور 700 اونٹ آیا شام دی منڈی چو. ایک اونٹ تے محدثین نے لکھیا 25 من وزن لدیا سی. 25 من نو 700 نہ ضرب دیو کتھے گل جاندی. کمپیوٹر جواب دے. حضرت انس کہیں نے میں اماں جی عائشہ کو بیٹھا، جدو اونٹاں دا قافلہ وڑیا نا مدینے چ، انہاں تے وزن انہاں سی مدینے دے کچے مکان کمبل لگ پے جویں زلزلہ آ گیا. اماں جی عائشہ فرما دیا انس کون آیا ہے؟ فرمایا ماں جی زلزلہ نہیں آیا، حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نے شام دی منڈی چو گلا لے کے. تے اماں جی فرما دیا نے وہ عبد الرحمن جی دے بارے چ نبی نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے. حضرت انس نے حدیث سنی سدھے عبد الرحمن. عبد الرحمن نبی دیا حدیث. عبد الرحمن نو اونٹ بھول گئے سدھے اماں جی عائشہ. فرمایا تسی یہ حدیث سنی ہے؟ اماں جی عائشہ، اماں جی فرمان لگی ہاں تیرے بارے چ نبی پاک کو میں اپنے کنا نہ حدیث سنی. اینے راضی ہوئے گوجرے والے اور نبی دے صحابی نے ایک حدیث سن کے 700 دا 700 اونٹ مدینے دے غربا تے بیما پلانے، بیما اونٹ، بیما سامان سارا ہی مدینے ہی تقسیم کر دیتا. تو اجے بھی آنا فیل ہو گئے. والذین هم للزکاة فاعلون. تو آنا بدل گئے. دسکے دا سکول ہوئے پرائیویٹ ہو دے تعداد ہوئے 500، وہ دے 496 فیل ہو جان، 4 پاس ہونا اٹیک کی دیتے ہوندہ ہے. بولو دے صحیح، استادہ دے ہوندہ ہے نا. نبی دے صحابہ دی تعداد 1,44,000، 4 پاس ہوئے باقی پھر اٹیک کی دیتے ہوندہ ہے. آمینہ دے لال تے ڈریکٹ تے کوئی ماں نے پتر نہیں نہ جمعہ جرا نبی تے ڈریکٹ اٹیک کرے. نبی تے اٹیک کرنواستے انہوں نے صحابہ نو استعمال کیتا ہے. پیغمبر دی صداقت تے اٹیک کیتا ہے، صدیق تے اٹیک کر کے.
نبی دی عدالت تے اٹیک کیتا ہے عمر تے اٹیک کر کے، سخاوت اور شرافت تے اٹیک کیتا ہے عثمان تے اٹیک کر کے، ہائے ہائے ہائے، نبی دی ساری سیرت تے اٹیک کیتا ہے، پورے صحابہ تے اٹیک، کیونکہ نبی دی 63 سال دی سیرت نبی دے صحابہ چ نظر آئے گی۔ اگر آقا نو صداقت دی شکل چ ویکھنا ابو بکر صدیق نو دیکھ لو، عدالت دی شکل چ ویکھنا نبی دی سیرت نو عمر بن خطاب نو ویکھ لو، سخاوت دی شکل چ ویکھنا عثمان بن عفان نو ویکھ لو، شجاعت دی شکل چ ویکھنا حضرت علی نو ویکھ لو، اور لوگوں تقوی اور زہد دی شکل چ ویکھنا عبیدہ ابن جراح نو دیکھ لو، حافظ دی شکل چ ویکھنا 5,500 حدیث دے حافظ ابو ہریرہ نو ویکھ لو، اور علم دی شکل چ ویکھنا عبداللہ بن عباس نو ویکھ لو، ہائے ہائے ہائے، استقامت دی شکل چ ویکھنا حبشے دے کالے بلال نو ویکھ لو، نبی دی جلوت تے خلوت نو ویکھنا امی عائشہ صدیقہ نو ویکھ لو، پوری سیرت نبی دے صحابہ چ نظر آئے، تو آنا فیل ہو گئے۔ اگے دلیل اور دیتی والذین هم لفروجہم حافظون، نبی دے صحابہ اپنے جسمان دی حفاظت کرنے والے، کس طرح یمن تے حملہ کیتا ہے نبی دے یاراں نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی گئے نے تے تو ایک بی بی گرفتار کر کے آندی ہے، یہ عدیدی پہن ہے حاتم تائی دی بیٹی ہے جدا نائے صفاہا، انہوں جدو گرفتار کر کے مسجد نبوی چاندہ ہے تے اسرا سامنے کھڑی ہوئی ہے تے سر ننگا سی، میرے پیغمبر نے دے چہرے تے اپنی کمبل پاک مزمل چادر نو پا دیتا ہے، اے جے سیرت صحابہ نے اللہ دے رسول بیٹی یہودی دی ہے ایک ہی کرن ڈائے ہو تو ساں کمبل پاک مزمل چادر دے دیتی ہے، آقا فرمان نے بیٹی یہودی دی ہوئے عیسائی دی ہوئے میرے واسطے سارے اندیاں عزتاں سانجیاں نے، جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے دا خیمہ لوایا، خیمہ لوان تو بعد انہوں اتھے ہی گرفتار کر دیتا ہے خیمے، مسجد نبوی دا ماحول ویندی ہے، صحابہ دی نماز ویندی ہے، بلال دی اذان سن دی ہے تے نبی دی زبان چو قرآن سن دی ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے، آندھی اللہ دے رسول منوں بھی شام دے اندر پہنچاؤ نا، میرے بھائی نے شام دے جنگل چ ڈیرے لائے نے، لکدا پھردا ہے چھپدا پھردا ہے، منوں اتھے پہنچاؤ میں انہوں دساں ویرا کیوں لکدا پھرنا ہے، اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چ رکھ دیتے ہیں، آقا فرماتے ہیں ادھروں قافلہ آئے گا تینوں بھیج دیاں گا، فرمایا نہیں اللہ دے رسول جنہ تیرے یارہ نے یمن چواندہ ہے وہ منو اتوں بھی جا کے شام جی چھڑ کے ہون گے، سمانے سفر بنیا جاندہ ہے، نبی دے صحابہ ٹر دے شام دے جنگل دے قریب پہنچ دینے، اگو ادھی ویندہ ہے اے جڑی سواری تے سوار بی بی ہے میری پین صفا ہے، اگو وانڈی آندہ ہے پین نو اتار کے اپنے سینے نہ لاندہ ہے، آندہ ہے پینا گلے شکوے باچنے، منو ایک گل دا جواب تے دے دینا، اینے در مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جوانانا سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں، اور لوگوں دشمن دی بیٹی کی آندھی ہے، دشمن دی پہن کی آندھی ہے، ویرا او عزتاں تے منو تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں، جیریاں عزتاں محمد دیاں جتیاں جو پا کے آئی ہیں، او حیا میں تیریاں کھنج نہیں ویکھیا، جیڑا حیا میں محمد دے یاراں دیاں کھنج ویکھیا تے نال کی آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادر ولیاں تے ڈبانو دے کے اڑونگے، ادھی پینی تک چادر لٹگل تے گٹے دیسن پہ ننگے، سے بیڑیاں دے تھا کنڈے ٹنگے، ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے، نہیں ویندے آسے پاسے،
سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں چہرے چل بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیا وچ میراب نشانی تے داڑیاں سینے کجل منہوں ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو ایڈے نی بولے بالے آنکھ چاہ اینا نیو تکیا ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیا صفتاں سننا ویخ اینا دا چالا ویکھن والی ایکو پیر اینا دا جدا نام محمد اللہ تو آنے فیل ہو گئے قرآن کہیں دے پاس ہو گئے اجے بھی نہ دوسرا مسئلہ روحا ما بین جنہ نہ دعوت ہوئے انہاں پیچھے نمازاں بولو نہیں پڑھی دیاں جنہ نہ دعوت ہوئے انہاں نو رشتے نہیں دئی دے جنہوں نہ کو لئی دے بھی نہیں جنہ نہ دعوت ہوئے انہاں دے نام تے نام نہیں رکھی دے پہلی دلیل سن لو مدینے دی سرزمین ہے حضرت علی دا پائی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا چ شہید ہوئے حضرت علی دی بھابی بیوہ ہو گئی علی چاندے تے آپ بھی نکاح کر سکتے لیکن علی نے خود نہیں کیتا مدینے چ نظر ماری صدیق تے رشتے تو علاوہ کوئی رشتہ پسند ہی نہیں ہائے ہائے بیوہ بھابی دا رشتہ کدے نہ کیتا ہے حضرت ابو بکر صدیق نا ابو بکر صدیق نا رشتہ کر کے علی نے دسیا لوگوں ساڑی دشمنی نہیں ساڑی لڑائی نہیں ساڑی آپس کیے رحماء بینہم ایک دلیل دوجی دلیل حضرت فاطمہ جوان ہوئیاں تے آقا علیہ السلام فرما دینے ایک گل کیڑی ہے کیڑی کتاب دی ہے دو کتاباں نے پہلی جلاء العیون ہے دوجی کشف الغمہ فی معرفت الائمہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے اپنی کتاب شیعہ اہل بیت دے اندر حوالے دیتے نے پہلا رشتہ کرندہ ٹائم آیا ہے آقا نے ابو بکر و عمر نو بلایا ہے فرمایا فاطمہ واسطے رشتہ لب کے آؤ دوویں جنے گئے حضرت علی اوڑ پہ چار دینے فرمایا علی تیرا رشتہ اگر فاطمہ نہ ہو جائے کی خیال ہے حضرت علی آندے نے یار اے دنوں چنگی گل کیڑی ہے فرمایا سمجھ علی تو سانو پسند ہے ساڑی پسند محمد دی پسند ہے صلی اللہ آقا رشتہ لب آیا فرمایا کی دا علی دا فرمایا بلاؤ رضی اللہ ہوتا علی آئے علی کو حق مہر بنن واسے چیز ہے اللہ رسول نہیں اے زیرہ دے تلوار ہے فرمایا جاؤ ویچو مدینے دے بازار سے ویچن گئے 80 درہم مل دے اس سے دوران حضرت عثمان مل پہ کتاب تیری میری نہیں جلاء العیون حضرت فاطمہ دے نکاح دا باب بنے ہیں وہ دے چھے گل لکھی شیعہ مصنف نے ذاکر میں حضرت عثمان ملے فرمایا علی کنے پیسے مل دینے 80 درہم حضرت عثمان نے جیب چاہت ماریا 480 درہم نکلے حضرت علی دی چولی جی پا دیتے تلوار تے زیرہ پھڑ لی علی ٹور پہ پچھو آواز دیتی علی واپس آؤ تلوار بھی لے جا زیرہ بھی زیرہ پا کے تلوار لے کے علی جہاد تو کرے گا سواب عثمان نو ہوئے گا ہون حضرت علی دے نکاح دے پیسے کنے لائے حضرت عثمان اگے آئیے حضرت علی برات لے کے آئے نبی نے نظر ماری فرمایا علی نکاح دے گواہ لے کے نہیں آئے نکاح دے گواہ کون سے ابو بکر و عمر
حضرت فاطمہ الزہرا دی طرفوں نکاح دے دو گواہ ہوندے نے نا. دو گواہ کون بنے؟ حضرت ابو بکر و عمر. تے عثمان دی طرفوں دو گواہاں دے وچ پہلا نام حضرت عثمان دا ہے. میں کہا یار انہاں دے ایمان تے شک کریں گا علی دا نکاح فاسق ہو جائے گا. شادی ہو گئی. ابو بکر و عمر نے علی دا رشتہ پسند کر کے نکاح دے گواہ بن کے، حضرت عثمان نے نکاح دے پیسے لا کے پھر نکاح دا گواہ بن کے دسیا رحماء بینہم. تو آنا عداوت سی، قرآن کہہ رہا محبت سی، تو کہہ رہا بغض سی، قرآن کہہ رہا قرب سی. تیسری دلیل، حضرت فاطمہ الزہرا بیمار ہوئی ہیں نا رضی اللہ تعالی. تیمارداری کنے کی تھی پتا جی؟ حضرت ابو بکر صدیق دی بیوی اسماء بنت امیس نے. دعائیں دیں دیا رہیاں، خدمتیں کر دیا رہیاں حضرت فاطمہ الزہرا. اور اگے حیرانگی دی بات سنو، حیرانگی دی. حضرت علی آدھے فاطمہ تو فوت ہو گئی، تیرے ورگی نیک عورت مینوں نہیں ملنی. فرمایا میرے ورگی نیک ہے کردار دی مالک، میری عادات دی مالک. فرمایا کون ہے؟ فرمایا میری بڑی بہن زینب دی بیٹی امامہ. میں کراچی تو خیبر تک بڑے بڑے جلسیاں سے بات کہی ہے. میں کہا اگر نبی دی بیٹی ایک سی کائنات دے سارے شیعہ کو پوچھو علی دی دوجی بیوی امامہ کون سی؟ کوئی دنیا دا ذاکر دس جائے. میں کہا یوسف پسروری اپنے باپ دا نہیں، انہوں اپنی گاڑی انعام چنہ دے اس ذاکر. نعرہ تکبیر. شیر پاکستان حافظ محمد یوسف صاحب پسروری، شار صحابہ، شار صدیق اکبر، مسلک حق اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فرسٹ پاکستان. دوسری بیوی امامہ کون سی؟ ہائے نبی دی ایک بیٹی علی دی ساس، دوجی بیٹی علی دی ساس، پہلی بیٹی علی دی بیوی. فاطمہ علی دی بیوی، زینب علی دی ساس بنی. اے امامہ نبی دی نواسی سی. اے دا بھائی علی نبی دا نواسا سی. اے بھی دوویں نبی دی گوچ کھیڑ دے رہے ہیں. انہاں دا تذکرہ نہیں کیتا جاندہ. اے علی او اے نبی دا نواسا جنہیں نبی دے کندیاں دے کھلو کے فتح مکہ دے موقع دے بیت اللہ دے اندروں جنہیں بوت لائے سنے سلین لائے سن، نبی دے نواسے نے کھلو. سنیے فاطمہ فوت ہو گئی. ہائے ہائے ہائے. غسل کنے دیتا ہے؟ ابو بکر دی بیوی اسماء نے. کفن کنے دیتا ہے؟ اسماء نے. جنازہ مسجد نبوی چلے آندا گیا. سن لو عداوت دی بات کرنے والوں، لڑائی دی بات کرنے والوں، جنازہ مسجد نبوی چاہیا. نواصر التواریخ، کشف الغمہ، جلاء العیون، اصول کافی، الارشاد شیخ مفید دی 5 کتاب دا حوالہ جنازہ مسجد نبوی چاہیا. اور میری کتاب سنن ترمذی. حضرت ابو بکر صدیق پیچھے کھڑے ہیں. حضرت ابو بکر دا ذہن سی علی خود نماز جنازہ پڑھا کیونکہ علی دی بیویوں دا زیادہ حق ہے. حضرت علی نے نظر ماری، صدیق پیچھے کھڑے نے. فرمایا کیا ہو؟ فرمایا صدیق جنازہ پڑھاؤ. فرمایا نہیں علی تسی پڑھاؤ، بیوی تھوڑی ہے، تھوڑا حق زیادہ ہے. حضرت علی آندے نے ابو بکر دل بڑا کرتا ہے لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ہے کہ جس امت چ ابو بکر موجود ہوئے کوئی دوجا مسلح تے نہیں کھلو سکتا. ابو بکر نے فاطمہ دا جنازہ پڑھایا، علی نے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، چاچے عباس نے پڑھیا، عقیل نے پڑھیا، آل جعفر نے پڑھیا، علی نے سارے خانوادے نے پڑھے. سارے خانوادے نے ابو بکر دے پیچھے فاطمہ دا جنازہ پڑھ کے کی سبق دیتا ہے؟ رحماء بینہم. اور جنہ نہ لڑائی ہوئے انہاں پیچھے نمازاں نہیں پڑھی دیاں. ایتھے ایک بابا مولوی نہ ناراض ہوئے نا، بابا ہر مسجد چ ایک بابا ہوندا ہے جہدے کو قاری مولوی تنگ تے مقتدی بھی تنگ. ہر مسجد چ ایک بابا ہوندا. اس مسجد دا منوں نہیں پتا ایتھے کوئی ہے کہ نہیں. یعقوب بٹ نو پوچھنا پائے گا بھی ہے کہ نہیں.
یعقوب بٹ بھی میرا بڑا پروانہ ہے یار، اللہ تعالیٰ بھی بھی پریشان، بڑے فون کیتے نہیں، حافظ صاحب کتنے پہنچے ہو، حافظ صاحب جلدی آؤ۔ یہ سارے وہ بندے نے جڑے پکے جمعہ میرے پیچھے پڑھ دے سن ڈس کے، یعنی جنہیں سال میں جمعہ پڑھایا کہ جمعہ بھی یہ نہ کدی مس نہیں کیتا، مجبوری دی بنا تے ہو جائے وکری گل۔ توجہ اللہ تعالیٰ انہیں سارے دیا محبتاں بھی قبول فرما۔ تو میں بات کر رہا اگر حسن حسین ابو بکر تے ناراض سن پھر نانے دے مسلے تے کیوں کھلون دیتا ہے؟ 2.5 سال تک انہاں نمازاں کتھے پڑھیاں؟ ابو بکر صدیق دے پیچھے 10 سال تک عمر دی خلافت چ نمازاں کتھے پڑھیاں؟ عمر دے پیچھے 12 سال تک نمازاں عثمان دے پیچھے۔ اگر تو کہیں گا لڑائی سی انہاں دشمنی سی یا انہاں دے ایمان چ شک کریں گا، پھر 24.5 سال دیا نمازاں کدھر جان گئی؟ بول دے رہے پھر کتھے سٹو گے انہاں دیا نمازاں؟ اگے آؤ ہوں ایک ایسا بگدر لگا سٹن جنہیں پورے گریڈ اسٹیشن ہی اڑا دینا، سٹ دیا۔ بولو حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ دی بیوی جڑی اسماء بنت امیس ہے نا، یہ دی ایک بہن سی قریبۃ الصغریٰ بنت امیس، وہ حضرت امیر معاویہ دی بیوی بنی۔ ام الفضل بنت امیس حضرت امیر حمزہ دی بیوی بنی۔ سلمہ بنت امیس حضرت عباس دی بیوی بنی۔ اینا دی ستیلی بہن میمونہ بنت حارث آمینہ دے لال دی بیوی بنی۔ جدو ابو بکر دنیا تو رحلت فرما گئے، ایسے اسمان نکاح حضرت علی نے کیتا ہے خود۔ ہن حضرت ابو بکر صدیق حضرت علی دے ہمزلف، حضرت جعفر طیار دے ہمزلف، حضرت عباس دے ہمزلف، امیر معاویہ دے ہمزلف، حضرت امیر حمزہ دے ہمزلف، آمینہ دے لال دے ہمزلف۔ یہ رشتہ کی دس دے سارا روحہ ماؤ حضرت ابو بکر صدیق دیاں 4 بیویاں۔ سن لو بھابیو سن لو، 4 بیویاں، 3 بیٹے 3 بیٹیاں۔ پہلا بیٹا عبد الرحمن بن ابی بکر، دوجا بیٹا عبداللہ بن ابی بکر، تیسرا بیٹا عبد الرحمن بن ابی بکر۔ 3 بیٹیاں اسماء بنت ابی بکر، ام کلثوم بنت ابی بکر، عائشہ بنت ابی بکر۔ عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی، او دے کر پہلی بیٹی پیدا ہوئی، او دا نام نے اسماء اپنی بہن دے ناتے اس بیٹی دا نام اسماء رکھیا۔ محمد بن ابو بکر دی شادی ہوئی، او دے کر بیٹا پیدا ہوئے، او دا نام نے قاسم رکھیا۔ قاسم مدینے دے فقہاء چ بہت بڑا فقیہ۔ قاسم ابو بکر دا پوتا ہے، اسماء ابو بکر دی پوتی ہے نا، دوہاں دی شادی ہوئی۔ اسماء دے بندن جو ایک بیٹی پیدا ہوئی جدا نام ام فروا، ام فروا دی شادی۔ علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی۔ اس ام فروا دی شادی، اس ام فروا دے بدن جو پہلا بیٹا پیدا ہویا جدا نام ہے جعفر صادق، جدے نام دے فقہ جعفری ہے۔ جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جانا، اور جعفر صادق دا قول والدتنی ابو بکر مرتین، ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے۔ ابو بکر میرا دادا بھی، ابو بکر میرا نانا بھی ہے۔ جعفر صادق دے پائی تقی، نقی، حسن عسکری، موسیٰ کاظم، شیعہ دے 11 امامہ دے وچوں 5 امام ابو بکر دے دوتے بھی نے، ابو بکر دے پوتے بھی نے۔ ابو بکر دے ایمان تے شک کرے گا اپنے 5 امام تے ثابت کر جاؤ۔ پوری کائنات دے ذاکر الٹے لٹک جان لتاں تا سے تھیر ٹھان کر لیں، اس گل دا جواب نہیں دے سکتے۔ جواب دیو 5 امام تیرے 11 امامہ چوں، ابو بکر دے دوتے بھی، ابو بکر دے پوتے بھی، ابو بکر دی آل نے، ابو بکر دے بیٹیاں نے علی دے پڑپوتے نو رشتہ دے کے دسیا رحماء بینہم۔ تو کہیں نہ لڑائی سی، آقا دنیا تو فوت ہوئے، افسا بیوہ ہوئی ہیں، حضرت عمر آئے کدے کو؟ حضرت علی کو۔ 13 کتب دا حوالہ دیتا ہے علامہ شہید نے، شیعہ دیا 13 کتابہ۔ ہائے ہائے آئے علی، یار میرا رشتہ ناتا نا
اہل بیت نالوں کٹ گیا تے میں چاہنا قیامت نو عمر اٹھے نبی دے اہل بیت چ اٹھے ام کلثوم دا رشتہ مینوں دے دے ام کلثوم دی عمر وہابیہ 9 سال حضرت عمر دی عمر 53 سال 63 سال دی عمر جب حضرت عمر دنیا تو فوت ہوئے 63 سال دی عمر دے اندر حضرت ابو بکر گئے 63 سال دی عمر آمینہ دے لال گئے حضرت علی نے حضرت عمر نو رشتہ دے کے دسیا روحا ماؤ بئی نہ ہو آؤ تھانو 7 رشتے دسا حضرت عثمان دے یہ رشتے پکار پکار کے کہہ رہے نے روحا ماؤ بئی نہ ہو 7 رشتے حیران ہو جاؤ حضرت عثمان دے خانوادے بنو امیہ نو بنو ہاشم کو ملے پہلا رشتہ حضرت عثمان دی والدہ عروہ بنت قریش بنت البیضہ بنت عبد المطلب بن ہاشم عروہ حضرت عثمان دی ماں نبی تے حضرت علی دی سکی پھپھو دی بیٹی حضرت علی دی بہن نبی دی بہن پھپھو زاد بہن عروہ حضرت عثمان دی ماں حضرت عثمان دے نبی تے علی ماموں لگے پہلا رشتہ دوجا رشتہ رقیہ حضرت عثمان دے نکاح چاہیے تیجا رشتہ ام کلثوم آئیاں چوتھا رشتہ ام کلثوم بنت عبداللہ بن جعفر طیار حضرت علی دے پتیجے دی بیٹی جعفر طیار دی پوتی ام کلثوم حضرت عثمان دے بیٹے عبان دی بیوی ہائے پنجواں رشتہ سکینہ بنت حسین حضرت حسین دی بیٹی حضرت علی دی پوتی حضرت عثمان دے پوتے عمر بن زید دی بیوی چھواں رشتہ یہ سکینہ دی بہن فاطمہ بنت حسین حضرت حسین دی بیٹی علی دی پوتی ایسے ہی عمر دے دوجے بھائی عبداللہ بن زید دی بیوی ستواں رشتہ ام القاسم بنت حسن مسنہ حضرت حسن دی پوتی حضرت عثمان دے پوتے یعنی ابان دے بیٹے مروان دی بیوی 7 رشتے حضرت عثمان دے خاندان نو علی دے خاندان کو ملے یہ 7 رشتے کی کہہ رہے ہیں رحماء بینہم تو آنا لڑائی سی ہائے 11 کتب دا حوالہ علامہ صاحب نے دیتا علامہ صاحب لکھ دے رہے انہاں دا 12واں امام بھی غائب ساڈی 12ویں کتاب بھی ہے حضرت علی نے شادی کی تھی ابو بکر و عمر فوت ہو گئے حضرت عثمان بھی چلے گئے آقا بھی چلے گئے حضرت علی نے شادی کی تھی بیٹا پیدا ہوا پہلے بیٹے دا نام محمد رکھیا دوجا بیٹا پیدا ہوا آخری بات سن لو دعا کریے حسن نے کیا ابا جی یہ نام کی رکھنا ہے دوسرے بیٹے فرمایا بیٹے ابو نبی تو بعد اگر روئے زمین تے عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے یہ نام ابو بکر رکھنا ہے تیجا بیٹا ہوا دا نام عمر رکھیا چوتھا بیٹا ہوا دا نام عثمان پنجویں بیٹے دا نام عباس رکھیا ہائے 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 پوچھن والے پوچھے علی چاچا باچ بیگانے پہلے حضرت علی آندھے جنہاں نو نبی نے اگے کیتا ہوئے علی دی کی جرتے انہوں نے پیچھے کر جائے حسن دی شادی ہوئی حسن دے کر بیٹا پیدا ابا جی نام فرمایا دا نام ابو بکر رکھ رہا ہے دوجا بیٹا فرمایا عمر تیسرا بیٹا عثمان حسین دی شادی ہوئی بیٹا پیدا ہوئے ابا جی دا نام فرمایا ابو بکر ابا جی میرے پتیجیاں دا نام ہی ابو بکر میرے بھائیاں دا نام ہی تیسرا بھی نام ابو بکر فرمایا حسین علی چاہتا ہے جس گھر چ داخل ہوئے ابو بکر کھیڑ دا نظر آئے جنہ دے نام محبت ہوئے انہ دے نامہ تے نام رکھے جاندے نے وہ حلقہ یاراں تو بریشم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن اس واسطے میرے دوستو آئیے تواریخ دا مطالعہ کیجئے نبی دے صحابہ چ محبت ہی محبت ہے دوسری میری ریکویسٹ ہے کہ سارے احباب موجود نے مرکزی جمعیت اہل حدیث نہ وابستہ ہو جاؤ مرکزی جمعیت اہل حدیث دے درخت نہ وابستہ ہو جاؤ بڑے بڑے فتنے اٹھتے آئے نے اٹھتے رہن گے ایک نواں فتنہ اٹھیا علامہ صاحب دی آڑ لے کے
کہ علامہ صاحب نے جی انہاں گالاں کڈیاں فلاں کیتا ہے یہ کیتا ہے وہ کیتا ہے. ہجے تک میں انہوں اہل حدیث نہیں مانتا جڑا علامہ احسان علی ظہیر دی اپنے دل چ محبت نہیں رکھدا. اسی انہوں اہل حدیث ہی نہیں مانتے. گل ٹھیک ہے نا؟ جڑا اہل حدیث ہے وہ علامہ صاحب دی محبت اور عقیدت وہ دل چ موجود ہے. یہ بات غلط ہے کہ اہل حدیث ہوئے تو علامہ صاحب دی مخالفت کرے وہ اہل حدیث نہیں. اس واسطے میرے دوستو یوتھ فورس دے صدر حافظ فیصل افضل شیخ صاحب 106 راوی روڈ تو جڑا فیصلہ ہویا جڑا شورا نے کیتا ہے جدے ناظم جنرل سیکٹری حضرت حافظ عامر صدیقی صاحب اور مرکزی جمعیت اہل حدیث دا ساتھ دیو حضرت پروفیسر ساجد میر صاحب دا ساتھ دیو اپنی یوتھ فورس دا ساتھ دیو. جڑا درخت نہ وستا رہندا پتا وہ ہرا رہندا ہے جڑا ٹوٹ جائے وہ سک جاندا ہے. مرکزی جمعیت ایک درخت دا نام ہے. مرکزی جمعیت ساریاں جماعتاں دی ماں ہے باقی ساریاں جماعتاں دے وچوں پیدا ہوئی ہیں. سب تو فعال سب تو پرانی جماعت مرکزی جمعیت اہل حدیث. اس واسطے جماعت نہ وابستہ رہو جماعت دا ساتھ دیو. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. اے جڑا مہندی تیل سب ہندوانہ رسمانے سکھاں دیاں رسمانے رسم جڑا وہ دین نہیں ہوندا. الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. عظیم الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. میرے مولا جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما. جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما. جنہیں پریشان نے پریشانیاں دور فرما. جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما. اللہ ساڈے حالات تے رحم فرما. ساڈے گناہاں نوں درگزر فرما. ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما. میرے مولا جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. جنہیں بے نماز نے اللہ نمازی بنا. اللہ جنہ ساتھیاں دوستاں نے انتظام اہتمام کیتا اللہ قبول فرما. گوجرے دی ساری جماعت دے کران چ اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے ماما بہناں آئیاں اللہ سب دا آنا قبول فرما. سب نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام والحمد للہ.